کرام نو وصیتاں کر رہے ہیں، نصیحتاں کر رہے ہیں، اور صحابہ کرام اٹھ اٹھ کے آکھ رہے ہیں اوصنا یا رسول اللہ، اوصنا یا رسول اللہ، سانو کوئی وصیت کر دے وہ ہاں، کوئی نصیحت کر دے وہ ہاں۔ اس دوران اللہ نے اعلان کر دیتا الیوم اکملت لکم دینکم، اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اليوم اج دے دن میرے پیغمبر اسا مکمل کر دیتا جڑا اسلام آدم علیہ السلام تو اسا چلایا آئی، اج توڑی اسلام مکمل نہیں ہو سکیا، شریعتاں آندیاں رہ گئیاں، طریقے بھی آندے رہ گئے، عبادتاں بھی آندیاں رہ گئیاں، ریاستاں بھی آندیاں رہ گئیاں، تلاوتاں بھی آندیاں رہ گئیاں، امامتاں آئیاں، نظامتاں آئیاں، خطابتاں آئیاں، حسن آیا، جمال آیا، جلال آیا، اکمال آیا، اقبال آیا، کال آیا، حال آیا، صدق آیا، مقال آیا۔ اے میرے پیغمبر، ہر پیغمبر دی تعلیم آئیے، تبلیغ آئیے، ہر پیغمبر دی تعلیم آئیے، تحریر آئیے، تقریر آئیے، لیکن میں گواہی پہ دینا کسے پیغمبر دے دور جی اسلام مکمل نہیں ہویا، دین مکمل نہیں ہویا۔ آج میرا پیغمبر جدو زلفا او کالیاں زلفاں والا پیغمبر جدو اونٹنی تے سوار ہویا ہے، کالا شملہ بن کے محمد رسول اللہ دے اتے بیٹھا ہویا ہا، 90,000 قدوسی فوج محمد کریم دی آس پاس کھڑی ہوئی ہے، اللہ دے پاک پیغمبر دے دیوانے بھی موجود، اللہ دے نبی دے یہ دعا کرو کہ اللہ پاک سانو اس لسٹ وچ لکھ دے کہ محمد رسول اللہ دی غلامی وچ اللہ کرے موت آ جاوے۔ اس تو وڈی خوش نصیبی کائنات وچ اور کوئی نہیں۔ اس بنیاد پہ اللہ فرماندے الیوم اکملت لکم دینکم، اے میرے پیغمبر اج دے دن میں اس دین نو اسلام نو مکمل ہون دا اعلان پہ کرنا، جس دن دے اندر اللہ دے پاک پیغمبر اپنے ساتھیاں دے اندر اپنے غلاماں خداماں حشاماں دے اندر محمد کریم موجود اور دیوانے محمد کریم دے متھے نو ٹک ٹکی بن کے ویکھدے پائے نے، دیدار محمد دے اندر مصروف ہوئے پائے، زیارت محمد رسول اللہ دے اندر مصروف ہوئے پائے، چونکہ صحابہ کرام دا عقیدہ کہ ایمان دی حالت دے اندر ایک متھے دے اتے نظر محمد کریم تے پائے ونجے، جے محمد دے متھے تے ایک نظر بندہ ایمان دی حالت دے چمارے 70 سال دی نفل عبادت تو زیادہ ثواب ہے۔ جی چہرہ محمد رسول اللہ ویکھنا نصیب ہو ونجے، متھے محمد رسول اللہ تے ایک نظر پائے ونجے، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے جڑے ویلے اعلان کھلے کرے نے تے اپنے ساتھیاں دے نال خطبہ پہ دینے ہیں، اس ویلے اللہ فرماندا ہے الیوم اکملت لکم دینکم، او میرے محمد رسول اللہ دے آلے دوالے پھرن والے غلاموں، میرے محمد دے سچے حقداروں، جانساروں، او وفاداروں، سن لو، اج میں توڑا دین مکمل کر لیا، اج میں توڑا مذہب مکمل کر لیا، جتنیاں نعمتاں میں شروع تو چلائیاں، اج ساریاں نعمتاں دی تکمیل دا موقع آ گیا، تکمیل دا زمانہ آ گیا، نعمتاں بھی مکمل، دین بھی مکمل، انعام بھی مکمل، احسان بھی مکمل، اقبال بھی مکمل، اقبال بھی مکمل، اور توڑا حال بھی مکمل تے توڑی کال بھی مکمل، جدو ہر چیز مکمل ہوندی پئی ہے اوتھے میں اعلان پہ کرنا کہ اج توڑا دین ہی مکمل ہو گیا ہے۔ کیڑا دین کامل ہوئے، کیڑا دین مکمل ہوئے، اللہ کو نام لے کے در رضیت لکم الاسلام دینا، دین توڑا اسلام ہے، جڑے اسلام نو میں اللہ نے اپنا پسندیدہ مذہب بنایا، اور مذہب ہووے جڑا عرش
برین تو آیا زمین دا بنے ہویا نہیں میرے طرف آیا میں انہوں پسند کیتا اس دین نو میں مہر مار دیتی کہ سچا دین ہے تا اسلام ہے اس تو علاوہ ہر چیز خام ہے او خام والے پاسے نہ ونجو آؤ تا سارے اسلام والے پاسے آؤ جیڑا اسلام والے پاسے آ گیا انہیں سمجھو نو سلامتی ملتی اسلام سلامتی دا نام ہے اسلام سلامتی دا نام ہے اسلام جڑا اے دے اندر داخل ہو گیا مسلمان کیا ہو گیا مسلمان ہو گیا تے جڑا مسلم بن ونجے کہ بن ونجے مسلم بن ونجے اس مسلم دا معنی ہوندا ہے سر دی چوٹی تو لے کے پیراں تک سالم کس دا ادھا نہیں سالم پورے دا پورا اللہ واسطے بن گیا او دی حرکت ہی اللہ واسطے او دا عمل بھی اللہ واسطے او دا بیٹھنا بھی اللہ واسطے او دی بیان بھی اللہ واسطے او دے اعلان بھی اللہ واسطے او دے کمال بھی اللہ واسطے او دے بخت و جمال بھی اللہ واسطے چونکہ مسلم بن گیا ہے اس وقت مسلم دا معنی ہوتا ہے پورا پورا اللہ دا ہو ونجنا سالم اللہ دا بن ونجنا اس وقت جدو سارا بندہ اللہ دا ہو گیا ہے تے اسلام دے دائرے وچ داخل ہو گیا ہے ہن اللہ فرماتا ہے مردہ مر ونجی اس مسلم ہون دے اندر کسے نو حصہ نہ ملاون دیویں حصے دار نہ بن دیویں شریک نہ ہون دیویں اللہ فرماتا ہے جڑا مسلم بندہ ہونا ہے وہ اعلان کر کے آکھنا ہے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ اللہ میری نمازاں بھی تیرے واسطے اللہ میرے روزے بھی تیرے واسطے اللہ میری قربانیاں بھی تیرے واسطے اے میرا اللہ اے باقی چیزاں تا دور دی گل ماہیا یا میرا جیونا بھی تیرے واسطے و مماتی میرا مرنا بھی تیرے واسطے مرنا تے جینا بھی کس واسطے اے او بندہ اعلان کر سی جے دا نام ہے بولو بولو مسلم تے جڑا اسی نا مشرک او ادھا کچھ اللہ واسطے کام کر سی تے ادھا کسے ہور واسطے کر سی بھاوے قبر والے دے نام دا کرے بھاوے حجر والے دے نام دا کرے بھاوے نیندے دا نام دا کرے بھاوے موئے دے نام دا کرے اگر اللہ والی دتی ہوئی چیز وچوں کوئی چیز غیر اللہ دے نام دی دے سوا تو مسلم نہ راسی قرآن تے شریعت اسلام دی نظراں وچوں دا نہ ہو مشرک دا معنی اس چیزاں نو مشترک کر چھوڑے ونڈ چھوڑے کہ کیتا ونڈ کر چھوڑی اس تقسیم کر چھوڑی کہ اے جڑا دودھ اس رات ہونا اے اللہ واسطے تے جڑا اگلے دن ہو سی او حضرت صاحب دے نام دا دیونا چونکہ انہاں میں نو توید لکھ دیتا ہی اس تو بعد وقت ساڑی گانے کدے سانو لات ماری کوئی نہیں وردیڑے والے بعد شو بھانڈا چاہ کے ویندے چوپ کر کے کھلو گئے جاگ دے پہ ہو کو ستے پہ ہو ای جڑا خیر اللہ دے نام دا کوئی چیز ونڈنا ہے یا تقسیم کرنا ہے شریعت وچ مسلم بندہ مر سکتا ہے ایک کم نہیں کر سکتا نہیں کر سکتا جیڑا ہو سی مشرک اس بلا جھجک اللہ واسطے کام کیتی رکھنا تے اللہ واسطے بھی اللہ فرماتا ہے مشرک دی مثال ہے فلما اسکل دعو اللہ ربہما لئن آتیتنا صالحا لنکونن من الشاکرین اللہ کریم فرماندا ہے بندے دی شادی ہو گئی جوان ہو گئی ہے شادی کرنے تو بعد وقت جناب دے دل وچ خواہش ہو گئی ہے اللہ ہن کوئی اولاد ہی ہو ونجنی چاہیے میڑا رنگ لگ ونجیا میری جھولی ابا تھی ونجیا اس لیے دے نال وقت سوچاں وچ پے گیا 2 سال گزر گئے وقت یاراں نال مشورے کریندا یار ڈاکٹراں دی رپورٹ ہی او کے تھئی کھلیے حکیماں وی آکھیا تو وی ٹھیک ہے تیری بیوی ٹھیک ہے لیکن ہوندا کچھ نہیں پیا اور نہ کوئی بچی ہوندی پئی ہے نہ
نہ کوئی بچہ ہوندا پے ہن میں کی کراں کدے مراں تے کی کراں ہر بندہ جتنیاں زباناں اتنیاں گلاں کوئی آتا جناب حضرت صاحب دے نام دا ککڑ ذبح چ کریاں تے ولئی ونجیاں تے آکھے لے لے ککڑ لے لے ککڑ ایویں تے نہیں ہوندا پہلے جناب لالچ دیتی اس ککڑ والی وقت حضرت صاحب نو آتا لے لے ککڑ تے دے دے پتر ہن پتر مینوں چاہیدا ہے بھاویں جتھوں آنے مینوں لے کے دے ککڑ بھی لے لے پیسے بھی لے لے نظراں بھی دے ساں نیازاں بھی دے ساں چادراں چڑھے ساں پھل بھی تیری قبر تے آ کے چڑھے ساں نوراتے کٹے ساں چلے کٹے ساں تیریاں تعریفیں کرے ساں عرس لوا ساں قوالیاں لوا ساں ڈھول وجا ساں کنجر نچا سارے کچھ کام کرے سا پر مینوں پتر ضرور دیویں اللہ کریم فرماندا ہے جڑے ویلے او امیداں لئی وداوندا ہے فلما اسکلت والله ربهما جڑے ویلے اودے کول کوئی شے نہیں ہوندی ہر پاسوں دوڑ دوڑ کے تھک پیندا ہے پیرا تو مایوس ہو گیا قبرہ تو مایوس ہو گیا حضرت شجرہ حکیمہ ڈاکٹر طبیبہ کولو مایوس ہو گیا تخیر تے آدھے اللہ ان تیرے بغیر تا عشاء سارا کوئی نہیں تیرے بغیر میرا کنارہ کوئی نہیں تیرے بغیر گزارا کوئی نہیں تیرے بغیر سہارا کوئی نہیں اللہ من تینو آدھا پیا اگر مینو پتر چا دیتا لئن آتیتنا صالحا اللہ خزانے دا مالک جو تو جھولی بھر چھوڑے ہاں تینوں کسے کو ونگار تا نہیں گھتڑی پوندی ایک چا دے وے ہاں اپنی مرضی نال اللہ سیاں جے ہک کو چڈی تو تے ول میں وعدہ پہ کرنا لنکونن من الشاکرین دے گئی تیرے نام دی وڈے سا سجدے بھی تیرے نام دے کرے سا رکوع بھی تیرے نام دے کرے سا جھنڈے بھی تیرے نام دے لے سا نغمے بھی تیرے نام دے گا سا تیریاں بڑیاں تعریفاں کرے سا تیرا شکریہ ادا کرے سا اللہ فرمانا ہے فلما اسکلت والله ربهما بیوی بھی میرے نال یا گل کیتی خاوند یا گل کیتی آخر اساں دروازہ قبولیت دا کھول دیتا دروازہ قبولیت دا کھول چھوڑیا جڑ ویلے قبولیت دا دروازہ کھلے اللہ کریم فرماندا ہے جعل له شرکاء فیما آتاہما صالحا اللہ فرماندا جڑے ویلے میں دروازہ چا کھولے ول مینوں پتر دتا ہے دی جھولی نو رنگ لگ گئے ول اپنے پتر دی خوشی دے اندر اس مینوں بھلا دیتا اپنے وعدے نو بھی بھلا چھوڑیا وعدہ بھلا کے جعل له شرکاء مت شریک کرنے شروع کر دیتے ول اپنے عقیدے نو مشترک کر دیتا ادھا میرے پاسے ہو گیا تے ادھا کسے اور پاسے ہو گیا اللہ فرماتا ہے وعدے تا میرے نال کرتا رہا لیکن وعدے تے عمل نہیں کیتا پتر ملن تو بعد ود بکرے چھکے تے ٹر پیا ول نوراتے کٹن واسطے ٹر پیا ول اوتھے ون کے تے چادر چڑھا کے آ گیا آدھا بابا جی تواڈے وڈے کرم ہوئے بڑیاں مہربانیاں ہوئیں چونکہ میں تانوں ادھی راتی سجدا رہ گیا بابا کم کول راتیاں وی میرے کول بڑیاں وعدہ ماریاں بڑیاں منتاں کیتیاں نے اس بنیاد تے میرا کم چل گیا تے ہو گیا ہن آدا اے بابا تیرے نام دا بکرا ذبح کر رہے ہیں حضرت صاحب تیرے نام دے ککڑ پہ دینا حضرت جی تیرے نام دیاں دیگاں وڈیندا پیا اللہ پاک فرماتا جعل له شرکاء فیما آتاہما جڑی شے میں عطا کیتی حق تے بندا مسلم ہون دا تقاضا اے آ کہ ہر چیز میرے نام دی بن دے مسلم ہون دا تقاضا ہے جو ہر شے بندے دی کس دے نام دی ہوے اچھا آسان مسئلہ دسا ہر شے اس دے نام دی دیو جس تانوں دتی سعودی ہکے بھائی ہن فیصلہ تواڈے سر تے سٹیندا پیا جو کچھ دنیا چ تانوں ملیا کتھوں اللہ دی تکے اللہ
بولو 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 اے جو کچھ تواڈے کول موجود اولاد ہے، جائیداد ہے، صحت ہے، جان ہے، رزق ہے، مال ہے، اولاد ہے، اے جو کچھ تواڈے کول ہے یا مزید اتھوں تانوں ملنا ہے او دیوݨ والا کون؟ ول جڈو او منگے چاول کساں دے ساں ول اللہ نو دیونا چاہیدا کہ نہیں دیونا چاہیدا؟ جدو بندہ مسلم بن ونجے ول مسلم ہون دا تقاضا ہے، ول کسے غیر دے نام دی کوئی شے دیون دی اجازت کوئی نہیں۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے اللہ فرماندے نے اے میرا پیغمبر میں تانوں بہت کچھ دتا، بڑیاں نعمتاں دتیاں، انہاں نعمتاں دے بدلے ول میرا شکریہ ادا کرو۔ اللہ فرماندا ہے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر انا اعطیناک اے میرا محمد کریم اساں تینوں عطا کیتا اللہ اکبر، نبوت عطا کیتی تا میں کیتی، رسالت دتی تا میں دتی، امامت دتی تا میں دتی، اسامت دتی تا میں دتی، نظامت دتی تا میں دتی، سرداری دتی تا میں دتی، حسن دتا تا میں دتا، جمال آیا تا میرے ولو، کمال آیا تا میرے طرفوں، اعمال آیا تا میرے طرفوں، اقبال آیا تا میرے طرفوں، حال آیا تا میرے طرفوں، شان ملیا تا میرے طرفوں، مان ملیا تا میرے طرفوں، مزاج بنیا تا میرے طرفوں، نماز ملی تا میرے طرفوں، معراج ملیا تا میرے طرفوں، تاج ملیا تا میرے طرفوں، آج ملیا تا میرے طرفوں، آن ملی تا میرے طرفوں، شان ملی تا میرے طرفوں، قرآن ملیا تا میرے طرفوں، بیان ملیا تا میرے طرفوں، ایمان اتقان عرفان ملیا تا میرے طرفوں، عزت عظمت نسبت عظمت عظامت عظامت خطابت ولایت ملی تا میرے طرفوں، عنایت ہدایت کفالت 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 ملی تا میرے طرفوں، کفیل بنیا تا میں بنیا، وکیل بنیا تا میں بنیا، امیر بنیا تا میں بنیا، حسیب بنیا تا میں بنیا، خبیر بنیا تا میں بنیا، قدیر بنیا تا میں بنیا، علیم بنیا تا میں بنیا، سمیع بنیا تا میں بنیا، عالم بنیا تا میں بنیا، غالب بنیا تا میں بنیا، قہار بھی میں بنیا، جبار بھی میں بنیا، ستار بھی میں بنیا، حنان بھی میں بنیا، سلطان بھی میں بنیا، منان بھی میں بنیا، یزدان بھی میں بنیا، جدو ہر شے میری دیون والا میں ول میرا پیغمبر تیرے واسطے حکم فصل لربک، نماز پڑھتا لربک کس واسطے؟ رب واسطے، فصل لربک وانحر قربانیاں کرے تا میرے واسطے، نمازاں پڑھنے ہوئے تا میرے واسطے، جی کسے نال مقابلہ آونی اس مقابلے دے اندر میرے توکل تے او دے نال لڑ وجنا تاوی میرے توکل تے لڑنا ہے، چونکہ امیداں میرے نال ہیں، توکل میرے اتے بھروسہ میں ہاں، اس وقت مسلم بن کے وکھا بندہ کہ ہر شے تیری اللہ دے نام تے ہو ونجے، جدو اللہ دا بن ونجے بندہ والو دے دل وچ کسے غیر دا ڈر نہیں ہوندا، کسے غیر دا اس ویلے توڑی ڈردا رہندا ہے جے توڑی او دے دل وچ پورا اسلام داخل نہیں ہوندا، والو جنہ کولوں بھی ڈردا تے جڑے توحید لکھن والے مولوی انہاں کولوں ڈردا ہوندا جے مت میرے گھر جن واڑ چھوڑے، او جنہ دا پیو لگدا تواڈے گھر بھیج چھوڑے سی، جنہ دا اس ٹھیکہ چاہیا ہوا ہے، جنہ کے کرنا ہے بھائی؟ اگر قرآن پاک دل وچ ہوئے تے جن تیرے غلام ہیں، اسلام تیرے دل وچ ہوئے تے جن تیرے غلام ہیں، اگر بندے وچ پورا اسلام موجود ہوئے تے کلا بندہ جا کے کفرستان دے اندر کلا کھلو کے ٹکر دے اللہ او دی کانڈ نہیں لگا، تو تا جنہ کو ڈردا پیا محمد رسول اللہ دے غلاماں دا حال سن، اے شودا صبح سویرے بجدا آندا جناب میں سویرے آ کے چول دے کول گیا تے نال اتنے بڑے طویل پائے تھبا پیا او
وہ نال چائی ودا تے نال درد ہی ودا پتہ نہیں ہن میرے گھر کیا ہو ویسی تے کہ انقلاب آوے سی بابا انہاں کاغذاں نال کچھ نہیں ہوندا نفع اس اپنے ہاتھ وچ رکھیا تے نقصان بھی بولو اللہ دے پاک باز بندے محمد رسول اللہ دا غلام مغیرہ بن شعبہ دا نام توجہ کرے بھائی وقت بڑا تھوڑا ہے اس واسطے اللہ کرے کہ گل کوئی نہ کوئی سمجھ آ ونجے تساں ایک باری آکھو نا سبحان اللہ رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے طرف چل پیا 8000 فوجی نال کتنے 8000 بندے دا لشکر لے کے لشکر دا امیر بن کے قاصد بن کے ٹرے کسرا دے بادشاہ نال ون کے پیغام دیونا ہاں اوتھے ون کے تے گل کرنی ہے جڑے ویلے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا غلام مغیرہ بن شعبہ ٹردا ہے 8000 بندے نو ویدا ہے کسے کولو سوٹیاں چاہیے ہوئیاں کسے کولو تت کے تے ڈنڈ کے چاہیے ہوئیں جویں ہارون چاہیے ودا ہوندا ہاں بھئی خیال آئے ستے پہ ہو کے جاگ دے پہ مسلمان بندہ اللہ دے توکل تے آسرے تے ٹردا ویندا ہوئے تا تلواراں والی جگہ تے سوٹا ہی کام کراوندا جویں موسیٰ علیہ السلام کول سوٹا اللہ دا کیوں چاہی ودا ہے اللہ جی بڑے کم آوندے نے میں ویندے پے ہوندے موزی جانواری آوندے نے اگو درندے بھی آوندے نے کتے تے خنزیر تے سور بھی آوندے نے اے اللہ یہ ہور کوئی نہ ٹکرے تے جڑا مشرک ٹکر ونجے او دے متھے وچ ہی کوئی مار کے تے کوئی نہ کوئی مسئلہ انہوں سمجھا دینے ہونے اللہ دے کول وڈے کم لینے والی یا فیا مارے بو اخرا فائدے تا بڑے بڑے اللہ دے اندر میرے کول اللہ تو رکھے ہوئے نہیں اس وجہ نال میں ڈنڈا تے سوٹا لے آئے صحابہ کرام کو ڈنڈے لئی ودائے کوئی چھڑیاں پھٹی ودائے کوئی کسے کولو تلوار کوئی نہیں کسے کولو گھوڑے کوئی نہیں سواری کوئی نہیں 8000 دا لشکر ٹردا ویندا ہے قاصد بن کے مغیرہ بن شعبہ اگے ٹردے پے جڑے ویلے انہاں دے ملک وچ داخل ہوندے 8000 فوجی نو اپنی جگہ تے چا بٹھایا تے مغیرہ بن شعبہ اپنی تلوار نو پھٹے پرانے چیتھڑے پئے انہاں دے نال لپیٹے ہوئے میان بھی کوئی نہیں چمڑے دی کوئی رچھانی بھی کوئی نہیں جدے اندر تلوار نو پائی وداویں پھٹے پرانے کپڑیاں نال تلوار میان بنا کے رکھی ودائے تے نال لگے ٹردا ویندا ہے ٹردیاں کسرا بادشاہ دے ایوان وچ پہنچ گئے جڑے ویلے او دے ایوان ویندے اگوں دے دربان کھڑے ہوندے اگوں دے درباری کھڑے ہوندے اگوں دے کلندر کھڑے ہوندے کلندر کھڑے ہوندے کسے پاسو مچھندر کھڑے ہوندے کسے پاسو بندر کھڑے ہوندے او دے رکھوالے بنے کھڑے تلواراں چائی کھڑے 1.5 لاکھ فوج دی آہن پوش سرا پہنی ہوئی ہے سرا بستر دے لباس پائے نے پورے اسلحے نال لے سن تلواراں نال لے سن نیزے نال ساری چیزاں دے اسباب موجود ہیں مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ جڑے ویلے دروازے تے پہنچدا ہے آخر لگن ما خطبو کا ایوہ الرجل او اجڑیا انسان کتھے آگیا ہے غریب جے بندے ہیں نہ کم دا لباس ہے نہ انہاں کولوں کوئی اسباب نہ کوئی زر تے کر تے فر نہ کوئی ناز تے نخرہ تکبر سیدھے سادے مسلمان ان پر ہن سالم ادھے نہیں بولو آج میرے خالے اساوی لاڈن والے سارے اللہ دے ہو گئے اس حویلی دے اندر جڑے بیٹھے ہیں آج وعدہ کر اللہ سی سارے تیرے آنکھو یار ہاتھ کھڑا کر کے اللہ ساڑی ہر حرکت تیرے واسطے اسا سالم سارے دے سارے تیرے ہو گئے اگر تسا اللہ نالے وعدہ چا کرو اللہ فرماتا ہے سمندر تے ہمیں کشتی ناوی ہوئی سکے پیری پار چڑھا چھڑے سبحان اللہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ
دا لشکر گیا حضرت ابو عبیدہ بن جراح دا امیر بنیا کھلا جڑے ویلے گئے نہ سمندر دے کنارے تے اس ٹائم انہاں آکھیا ہن نہ کوئی کشتی ہے تے نہ کوئی جہاز ہے تے ونجنے پار ہے تے سامان ہی سارے کول نال ہے حضرت امیر صاحب نے فرمایا ہن وقت کوئی شے جو نظر نہیں آندی او تے ہے نا ہن اسے نال گل کر دے ہاں وقت معاملہ سارا ٹھیک ہوے سی حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ فرماندے میں اگے تے او میرے انہاں کے حضرت ساڈے کول سامان وی انہاں کے جے سامان گم گیا تے میں ضامن یار گھبراون دی ضرورت کوئی نہیں جڑے ویلے سارا قافلہ کنارے تے پہنچ گیا ایک صحابی دے گھوڑے نال پیالہ پتھا ہویا ہے آئی جو ہے سمندر دی چھولی تے ٹھاٹھ او پیالہ لڑدا تے کدے ہی لگا گیا جڑے ویلے باہر نکل کھلن سامان سنبھالو یار اپنا اپنا سنبھالیا نے صحابی آکھن لگا حضرت میرا تے پیالہ میرا ہی کوئی پیالہ آئی پانی پیوڑا لہون اس تو بھی رہ گیا حضرت ابو عبیدہ بن جراح نے فرمایا جی میں وعدہ کیتا انشاءاللہ انہیں ہو سی دریا نو کھلو کے کنارے تے آدھے امانت واپس مڑیندا یا علاج دوئی چھولی نال کنارے تے پیالہ آیا پیا امیر صاحب نے کہ آئے لے پیالہ جڑے اللہ واسطے پورے تھے ودے ہوئے اللہ انہاں نو کسے کام وچ ادھورا نہیں رہا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ جڑے ویلے دربار دے اوتے ون کے تے پہنچن ابو درباری کھڑے ہوئے دربار دے اوتے انہاں دے ایوان دے سامنے گیٹاں دے اوتے پہرے دار چوکیدار کھڑے ہوئے آکھن لگے اللہ دا بندہ کیڑے پاسے دا ارادہ کر کے آئے تے کتھے پہنچائے آکھن لگا کسرا دے بادشاہ نو ملنا ہے کسرا دے بادشاہ نال ملاقات کرنی آکھے پہلے اپنا حلیت ویکھیا ایڈا اجڑا پجڑا انسان ہے جو تانوں ناون دھون واسطے صابنی نہیں ملدا کپڑے دھون واسطے تواڈے کول اسباب کوئی نہیں ایڈے لٹے پھٹے لوگ تے سارے بادشاہ نال آ کے ملدے ہو حضرت مغیرہ بن شعبہ فرماندے نے یار یہ تواڈا بادشاہ ملدا تے بھاویں نہیں ملدا اساں انہاں کپڑیاں نال ملنا ہے اساں اسے لباس نال ملنا ہے اسے حال دے نال ملنا ہے حالانکہ وہ حریر و ریشم دے لباس جا کے آئے نے تپاک بھر کے آئے نے او دے اندر سیتے سرائے جوڑے ہوئے ہیں او تے تاج بڑے ہوئے ہیں جبے تے کوبے بھی بڑے ہوئے ہیں بڑے بڑے سوٹ انہاں دے تیار پیا کہ جڑا بندہ میری ملاقات واسطے آوے پہلے لباس پایا کرو میرے شاہانہ شان دے مطابق میرے نال ملاقات نہ کر سکتا جو دا لباس ہی شاہانہ ہوئے مغیرہ بن شعبہ کولو جڑے ویلے او تپاک بھرے ہوئے کپڑیاں دے آئے مغیرہ بن شعبہ فرماندا ہے بڑے بادشاہ دی کیا ویلے ہوئے کیا قدر ہے کیا قیمت ہے میں تا انہاں کپڑیاں نال اس نو ملدا جڑا ساری کائنات دا بادشاہ ہے حضرت محمد رسول اللہ بادشاہ دا بادشاہ ہے نبیوں دا نبی ہے امام دا امام ہے ساری دنیا دا تاج ہے ساری دنیا دا ناز ہے ساری دنیا دا شان ہے ساری دنیا دی ناز تے بلندی بن کے آئے جدا میں ملاقات کرنی ہوئے میں تا انہاں کپڑیاں نال او دے نال بیٹھ وی رانا تے ملاقات ہی کر لینا تہاڈا بادشاہ ملدا تے بھاویں نہیں ملدا میں کپڑیاں دے نال ویسا پیچھے ہٹ ونجو او پیچھے ہٹے نے چھال مریندا تے اندر داخل ہو ویندا ہے اندر بڑے بڑے لوگ بیٹھے ہوئے بڑے بڑے وزیر بیٹھے ہوئے مشیر بیٹھے ہوئے بادشاہ اپنے تخت شاہی تے بیٹھا ہوئے اس تخت دے اوتے ہور کوئی بھی بیٹھن نہیں اجازت کوئی نہیں نہ کوئی وزیر آ سکدا ہے نہ کوئی امیر تے مشیر آ سکدا ہے کوئی بادشاہ بن سکدا ہے وہ بندہ اپنی تلوار نو زمین تے ٹیک لا کے سوٹی بنا کے یہ ٹیک بڑھندا گیا ہے تے اگے نال نال نکلدا گیا ہے جو لوگ بڑے حیران ہیں یار ساڈا جیاں بندہ پرانے کپڑے پایا پھٹا پرانا لباس پایا ہے یہ کیڑے طریقے نال اندر ویندا پھے حالانکہ شاہی لباس تو بغیر اندر کوئی نہیں آ سکدا جڑے ویلے بادشاہ دے قریب گئے بادشاہ اپنی جگہ تے ششدر تے حیران بیٹھا ہے مغیرہ بن شعبہ نے تلوار دی ٹیک رکھ کے تے ماری چھال تے تخت تے بیٹھ گیا جتھے بادشاہ دی مسند نال جوڑ کے تے بیٹھ گیا
وہ سارے وزیر بشیر پٹیندے رہ گئے وہ بادشاہ سلام ہی نہیں کیتا وہ سکا سلام ہوتا مسلمان یہ مسلم تو نہیں ہے تہے مشرک ادھا اللہ واسطے ہے ادھا غیر اللہ واسطے ہے میں تہاں مسلم میں سارا اللہ واسطے ہاں آکے یار کو شاہی عذاب بھی ہونے آکے چلو تسا مجبور کر دے تو میں سلام آکھ دینا ادھا والسلام علی من اتبع الہدى والسلام علی من اتبع الہدى اللہ دیا سلامتیوں میں اس تے جڑا محمد دے رستے تے ٹردا پیا ہوئے جڑا محمد دے راہ تے چل رہا ہوئے جڑا اس دین تے چل رہا ہوئے جڑا دین اللہ نو پسند رسی تو لکم الاسلام دینا اس دین تے چل رہا ہوئے صراط مستقیم دی پٹڑی تے چل رہا ہوئے سیدھے راہ تے جڑا چلدا پیا ہوئے سلام اس تے ہوئے تے جڑا ہوئے ہی پٹھا مشرک پٹھا ہونا سیدھا کم اس کدے کیتا کوئی نہیں جویں کھوتا کشتی تے پٹھے طریقے نال چڑھ دے ایویں مشرک بھی الٹے طریقے نال رستے تے چل دے کدے سیدھے پاسے نہیں چلنا اکثرهم لا یعقلون جیویں او دے اندر عقل نہیں ہوندی ایمان دے اندر بھی عقل نہیں ہوندی انہاں دی عقل شرک دی وجہ تو ماری گئی ہے اس وقت شرک والے بندے تے لعنت آوے تے پہلا نقصان ہوندا ہے عقل دی بلائی منزل دی خالی ہو ویندی ہے ولو نو مردے تے جیندے دے فرق دا پتہ کوئی نہیں لگدا دیون والے تے نہ دیون والے دے فرق دا پتہ نہیں لگدا خالق مخلوق دا پتہ نہیں لگدا مخلوق نو خالق بنائی رہندا ہے خالق نو مخلوق بنائی رہندا ہے کمزور نو شہزور بنائی رہندا ہے شہزور نو کمزور بنائی رہندا ہے اپنے نو دشمن بناوندا ہے تے دشمناں نو اپنا بنائی رکھدا ہے کیونکہ عقل ہوندی کوئی نہیں اس وقت حضرت مغیرہ بن شعبہ فرماندے نے والسلام علی من اتبع الہدى سلامتی آمین اس تے جڑا اسلام جڑا ہدایت جڑا دین وچ اس تے سلام آمین بادشاہ دے کول بیٹھے وہ ساکھے تینوں پتہ ہی کوئی نہیں عذاب دا تینوں خیال ہی نہیں آیا پھٹے پرانے کپڑے پائے ہوئے نہیں ٹاٹ پائے ہوئے نہیں تے کتھے آ کے بیٹھا ہوئے یہ تا وڈا اونچا بادشاہ ہے حضرت مغیرہ بن شعبہ فرماندے نے 2 ٹکے دا بادشاہ ہے اے میرے نزدیک 2 ٹکیاں دا بادشاہ ہے 2 ٹکیاں نالوں بھی کھوٹا بادشاہ ہے 2 ٹکیاں نالوں بھی کھوٹا بادشاہ ہے اے دی قدر میں کیویں کراں اے دا ادب میں کیویں کراں میں تا اوتی مسند تے جا کے بیٹھدا ہوندا جنوں اللہ دا امام الانبیاء میں تو دی مسند تے بیٹھدا ہوندا جڑا لا اقسم بہذا البلد جتھے او بیٹھا ہوئے اللہ دی بیٹھک دیاں بھی قسماں چاہے جتھے ٹردا پیا ہوئے انہاں گلیاں دی بھی قسم چاہے میں تو اس محمد نو سینے لا کے ملدا ہونا میں تو اس محمد نال رل کے نال باندا او محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ توجہ ہے اللہ دے پاک پیغمبر گھر وچ دروازہ کھٹکے من دخل کوڑے انا المسافر میں مسافر اجنبی رہی پدھیڑوں ملن آیا ملاقات دینا دینال اللہ دے پاک پیغمبر پار آئے حاتم تائی دا بیٹا عدی آیا کھلوتا ہے حاتم تائی جڑا سخی مشہور سخاوت بادشاہ جدا دسترخوان 24 گھنٹے وچھیا رہندا او دا پتر عدی آیا ہے نبی کریم جڑے ویلے پار آئے نے پوچھ دے ماں خطبو کا ایوہ الرجل اللہ دا بندہ اس ویلے کنجی آونا ہوئے آدھا یا سونے دا سردارا ملاقات کرانا آیا تے چند سوالات کرانا آیا گل بات کرنا واسطے آیا تھوڑی دیر ٹائم چاہی دے اللہ دے پاک پیغمبر اپنے حجرے وچ لے گئے او عدی آدھا ہے حاتم دا پتر آدھا ہے میرا خیال آ کہ جی میں اچھے ساری کائنات تو بیٹھک بھی
یہ شان دے مطابق بیٹھا کھوسی بیڈ وچھے پہ حسن صوفے لگے پہ حسن تکیے لگے پہ حسن بادشاہ ہو فرنیچر ہی فرنیچر ہر پاسے ایڈا جو بادشاہاں دا بادشاہ ہے نبیاں دا نبی ہے امامہ دا امام ہے اتنی اللہ عزت رتبت درجت مقام رفت تجلی تعلی تخلی تجمل تکمل تنور تصور بنایا ہے یہ مثال ہی کائنات وچ نہیں ملتی اتنا محمد رسول اللہ بے مثال بن کے آیا کہ جس کی کائنات وچ کسے چیز کی مثال نہیں مل سکتی زبان تا بے مثال ہے جان تا بے مثال ہے مقام تا بے مثال ہے زبان بھی بے مثال ہے قرآن بھی بے مثال ہے شان بھی بے مثال ہے جسم و جان بھی بے مثال ہے قلب و جنان بھی بے مثال ہے حرکات و سکنات بھی بے مثال ہے خلوت و جلوت بے مثال ہے تلاوت حیات سیاوت امامت حزامت قیادت سیادت بے مثال ہے شریعت حقیقت حقیقت بے مثال ہے حجت لجت سماجت بے مثال ہے مجادت بے مثال ہے لجاجت بے مثال ہے ناز بے مثال ہے نماز بے مثال ہے معراج بے اتنے بے مثال دی بیٹھک ہوئی آدھے اندر گیا تے فرش تے وٹے پائے اور پتھر پائے اور کوئی صوفہ نہیں کوئی گدا نہیں کوئی شے نہیں پئی میں سوچا وچ پے گیا جے دے اپنے بیٹھن دی جگہ کوئی نہیں اس مینوں کتے بٹھاونا ہے مہمان کتے بٹھاونا ہے ادی فرماندا میں سوچ وچ کھلوتا می تاں جو محمد پاک اپنی چادر مونڈے تو لہا کے فرش تے بچھائی ہے بچھاون تو بعد دن اجلس وہ آدھا جس ٹائم انہاں چادر بچھائی ہے وقت میں سوچ پائے گیا اس چادر تے آپ باسن تے میں کتھے باسن میرا کام تو واتی نہیں ہوندا تے جڑے ویلے چادر بچھائی ہے میرے موڈے کو لو پکڑ کے اپنی چادر تے بٹھا کے دن اجلس تو اتھائی بیت میں تلے بہرا سا اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے جڑے ویلے ایو جی اخلاق وکھایا کافر نو توجہ ہے کافر نو اخلاق وکھایا اللہ دے پیغمبر دے اخلاق نو ویکھ کے وہ تھوڑی دیر تو نہیں بیٹھا رہیا تے زبان گنگ ہو گئی ہے ساکت ہو گئی ہے بولیندا کوئی نہیں پیا اخیر تے اللہ دے پیغمبر دے نو اللہ دا بندہ تو سوال کرنے آنی کوئی غرض ہی کوئی مطلب آئی تا گل کرے ہاں آنکھ لگا سونے دا سردارا میں تے سوچ جو بیٹھا آیا تو اتنا بڑا اچھا مقام رکھن والا تو تلے بیٹھے تے میں روتے بٹھائے فرمان دن میں سنن تیرے پیو دے کسے سخاوت دے تے میں نو سخیاں نال پیار ہے اس وقت میں تے روتے بٹھایا تے میں تلے بہ گیا ایدے وچ یار حج کوئی نہیں بیٹھا ہے تسلی نال ہن دس سوال کیڑے لے آیا گھروں کیڑی گل سوچ کے آئے آنکھیں جڑیاں گھروں سوچ آیا وہ ساریاں موک گئیاں جڑیاں گھروں سوچ کے آئے وہ سارے سوال تحال لوگر ایک رہے نبی علیہ السلام فرمانے دا سوہے کیڑا رہ گیا آکے ہاتھ ادا کرو اپنی غلامہ دی لسٹ میرا نام ہی لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھ کے سالم مسلم بن گیا سالم مسلمان بن گیا سالم اللہ دا بن گیا حضرت مغیرہ بن شعبہ فرمانے میں تا اس محمد دا غلام جیڑا غلاماں نو اتے بٹھاندا تے آپ تلے بیٹھا ہوندا ہے اس وقت بادشاہ اے گلا نہ کر اسلم تسلم ہن جلدی کر میرے سامنے کلمہ پڑھ جے جان بچاونی تلوار جڑی نال پئی ہے نا او پرانے کپڑے دے اندر آدھے تلوار ویکھی ہو سکے اے کیڑی تلوار ہے جے دے اوتے میان ہی کوئی چمڑے دا میان بناون دی تینوں ضرورت کوئی نہیں تو مینوں اس تلوار دیاں دھمکیاں دیندا ہے حضرت مغیرہ بن شعبہ نے او دے تو پرانا کپڑا لایا ہے انج اتا کر کے آدھے مسلم جڑا ہوندا ہے او تلواراں تے نہیں لڑدا او دھاراں تے لڑدا ہے او
انہوں اللہ دے طرفوں جڑی تھار مل دیئے اللہ دے طرفوں جڑی داد مل دیئے او دے سر تے لڑدا ہوندا ہے تلوارا تے سا ویسے جائیاں ہوئے نے بیان ہوئے تے بھاوے نہ ہوئے میری گل سن گن اسلم تسلم اگر مسلمان سارا ہو ونی اللہ واسطے تا امان مل ویسیا مال محفوظ ہو ویسیا جان محفوظ ہو ویسی ورنہ اسے تلوار نال ہویا گردن سارے وزیر بیٹھے ہوئے پوری شاہی بھری ہوئی ہے کلم کلا وہ آدھا ہے تو میں نو مار سے کتنے بندے نال آکے 8000 بادشاہ کو لگا میرے ارد گرد 1.5 لاکھ فوجی کھڑا جڑا اصل نہ لے سے جنہاں نو ہونے اشارہ کرا تے تیری گردن تے تکا بوتی کٹ کے رکھ سن تیرا ذرہ ذرہ کر دے سن تکما بنا دے سن تو مینوں 8000 دے نال آ کے ایڈیاں دھمکیاں دیندا ہو سکے ہور گل نہ کر بادشاہ اسلم تسلم یہ بچنا ہی تا جلدی کر اسلام قبول کر آدھا جے اسلام قبول نہ کرا تا مڑ کے کر سے آدھا ول جزیہ دے ول تینوں جزیہ دیونا پیسی وَتَسَ تیرے مال تے جان دی حفاظت ہی کر سا کافر ہو کے مسلمانہ دی امان اچ رہ سکتا ہے آزاد ہو کے نہیں رہ سکتا اس کے مغیرہ 8000 بندے نالا کے ایو جیاں دھمکیاں نہیں دیوی دیاں میرے نال تے 1.5 لاکھ فوجی تلوارہ چاہ کے تلیاں کھلوتا ہے میرے اشارے کرن دی دیرے وعدہ اسلم تسلم جلدی کر یہ جان بچاونی تا مسلمان تھی ون تے تیرا مال محفوظ ہو ون ہو سکے جناب جنہ مسلمان ہو والا کہ جنگ واسطے تیار ہو ون آکے تو کیویں جنگ میرے نال کرنی ہے وڈا چھلا بندہ لگدا پہ مینوں تے تیرے عقل دا پتہ نہیں لگ رہا 8000 بندہ کتھے تے 1.5 لاکھ کتھے بادشاہ کھن لگا اپنے وزیراں نو جلدی کرو مٹی دا ٹوکرا بھر کے لے آؤ مٹی دا ٹوکرا بھر کے لے آؤ مٹی دا ٹوکرا بھر کے مغیرہ بن شعبہ دے سر تے رکھے آکھے دے سر وچ مٹی پاؤ مینوں پاگل لگدا ہے اے مینوں بے وقوف لگدا ہے جڑا 8000 دے اوتے اتنا ناز پیا کریندا ہے جو 1.5 لاکھ نال مقابلہ کرن واسطے آئے جڑے ویلے مغیرہ بن شعبہ دے سر تے مٹی دا ٹوکرا رکھیا نے اس ویلے اٹھ کے اللہ اکبر او بادشاہ تینوں بھی مبارک ہوئے تے میں غریب نوں بھی مبارک ہوئے آکے چھلا مبارک کیڑی چیز دیاں پیا دیندا ہے آکے اپنی زمین دا میں غریب نوں مالک بنا دیتا اے ٹوکرا زمین دا جڑا میرے سر تے رکھی اپنی زمین چوں مٹی چوائی گویا کہ مینوں اپنی زمین دا مالک بنا دیتا اس وقت ہن تا میں ہور طاقتور ہو گیا اسلم تسلم بچنا ہی جان بچاونی اسلام قبول چا کرے یہ تینوں انج یقین نہیں آندا تا ول 1.5 لاکھ نو آکھ آ جاؤ میرے مقابلے وچ جڑے ویلے یہ دھمکی دیتی اس تخت اٹھ پہ تلوار نو ننگا کر دیتا ہے گیٹ تک پہنچا تے بادشاہ دا یار نو ایک واری پھر پیچھے بلاؤ وہ پیچھے جدو بلایا نے انہوں آکھن لگا یار تو بندہ ہی غریب جہاں لگتا ہے تیرے نال بندے ہی تھوڑے نہیں تو 1.5 لاکھ ہے ملک ساڈا ہے وطن ساڈا علاقہ ساڈا تو مسافر اجنبی تینوں اتنی جرت کتوں ہوئی ہے کام کرن دی ہو سکے پہلے تے جرت کوئی نہیں ہے جڑے ویلے ساری کائنات دے جرت منداں دے امام دے سائے تلے آیا اے جرت اس دن پیدا ہوئی ہے اے محمد رسول اللہ دی نبوت دے سائے تلے آون نال جرت پیدا ہو گئی ہے اس ٹائم بادشاہ دے او میرے وزیروں او میرے مشیروں مینوں انہاں دے رب دی قسم اگر انہاں دے نبی محمد رسول اللہ نے جڑی گل کیتی ہے جس گل تے نہ یقین چا کیتا اگر اس تے اے چل دے رہے تے انہاں دا رستہ دنیا دی کوئی طاقت نہیں روک سکدی تے تساں مقابلے دے اندر نہیں آ سکدے 8000 بندے دے مقابلے دے اندر 1.5 لاکھ فوجی دا مقابلہ ہویا 1.5
1.5 लाख मुकाबले दे अंदर आया, मैदान जिहाद दे अंदर आया। जेड़े वेले 8000 फौजियां ने अपनी तलवार चलाई, 8000 फौजियां ने अपना हमला शुरू किया। तारीखां दे अंदर एक गल लिखी है, सीरत निगार लिख दे 70,000 बंदा उन्हां दा मारिया गया। 70,000 दियां लाशां छोड़ के ते अपने घर दियां कंधां भी टप गया, अपने घर दियां कंधा भी टप गया। क्यों? अल्लाह फरमांदा है जेड़ा बंदा सालिम हो वने मैं अल्लाह दी मदद भी ओदे नाल सालिमा दी होंदी है, वल अथी नहीं आंदी होंदी। चूंकि मैं वादा कीता है वाला कद नसरकुमुल्लाहु बिबदर व अंतुम अज़िल्ला। अल्लाह फरमांदा मैनू अपने रब होण दी कसम है, मेरे तवक्कल ते चल पे करो, अगर ए ना वेखिया करो कि थोड़े के ज्यादा। अल्लाह फरमाता मैनू अपनी जात दी कसम है, ओ कहनात आले जेड़े वेले इहो जी अमल तुसा च कीता, मेरे तवक्कल दे आसरे ते चल के मैदान च घुस गए। मैं वादा पे करेंदा नसरकुमुल्लाह, मैं अल्लाह दी नुसरत तुहाडे नाल होनी है, मदद तुहाडे नाल होनी है, हिमायत तुहाडे नाल होनी है, मेरी ताकत तुहाडे नाल होनी है, मेरी कुदरत तुहाडे नाल होनी है, मेरी गैबाना ताकत तुहाडे नाल होनी है। तुहाडी किसी जगह ते मैं कंड न लगण देसा, अलबत्ता तुहाडे दिल विच तसव्वुर होवे तां एक मैं अल्लाह दा होवे। मुस्लिम बन के विखाओ कि बाल बच्चे दी मोहब्बत खत्म हो वने, औलाद दी मोहब्बत खत्म हो वने, जायदाद दी मोहब्बत खत्म हो वने, बाप दी मोहब्बत खत्म हो वने, बेटियां दी मोहब्बत खत्म हो वने। जे मैं तुहाडे दिल विच झांक के वेखां ते एक मैं अल्लाह दी मोहब्बत खलोती हुई होवे, इंज करके अपना वजूद मेरे दरबार पेश करो जिवें तुहाडे बाबे इब्राहिम ने पेश कीता। इब्राहिम अलैहिस्सलाम नु अल्लाह फरमांदा है अपनी बीवी नु छोड़ दे, जंगल दे अंदर छोड़ आया, अपने बच्चे नु छोड़ दे, छोड़ के आया। अल्लाह करीम फरमांदे ने इब्राहिम हुण इस भजदे दुखदे बच्चे नु पकड़ ले, वन के ते जमीन ते लिटा के जिस गर्दन ते छुरी चला दे। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने अपने लाल हजरत इस्माइल नु पकड़े जा वल्ले गन छुरी चा के मिना दे मैदान लिटा दिता ने। जेड़े वेले लिटा के उन्होंने पूछया ने फनजुर माज़ा तरा, मेरा बचड़ा हुण मैं तेरी गर्दन पे छुरी चलावन लगा, हुण के करे से? उस वेले हजरत इस्माइल बोल के आंदा है अब्बा पुछण च देर न लाया, अब्बा तिफाल या तिफाल मा तुम सतजदुनी इंशाअल्लाह मिना साबिरीन। ए मेरा बाबा ये अल्लाह दे नाम दे ज़बा करना ही तवल खुरी भी ना चुले सा, हरकत भी ना करे सा, जिथे लिटा से लेटिया रासा, तू गर्दन कटेंदा रही मैं गर्दन कटवेंदा रासा। सतजदुनी इंशाअल्लाह मिना साबिरीन। अगर मेरे अल्लाह ने हिम्मत दी तो मैं पूरी पूरी गर्दन तेरे अगे हाजिर कर देसा। अल्लाह भी फरमांदा है फलम्मा अस्लमा अस्लमा इब्राहिम पूरा सालिम मेरे वास्ते तुल गया ते ओदा बचड़ा भी सालिम मेरे वास्ते तुल गया। हालांकि बचड़ा मिले ही बड़ी मुद्दत तो बाद, इतनी मुद्दत तो बाद मिलया जो हजरत इब्राहिम बूढ़े हो गए हन ते उन्हां दी घर वाली भी ओही शोदी बूढ़ी हो गई है, कमजोरी दे ओ आखिरी किनारे ते पहुंचे पे हन। उस वेले अल्लाह पाक ने रंग चलाया हा, मत अल्लाह ने सगवा नाल वापस इम्तिहान नाल दे छोड़या कि मेरा इब्राहिम ये सालिम मेरे वास्ते है, तवल बच्चे सालिम मेरे हवाले कर दे, बीवी मेरे हवाले कर दे, वतन मेरे हवाले कर दे, सब कुछ मेरे हवाले कर दे। मेरा इब्राहिम जदा छोड़ के आवे मुड़ के पीछे ही ना वेखे। अल्लाह अकबर।
تے جڑے ویلے اودی گردن دے اوتے چڑھ کے چھری چلیندا پیا حضرت اسماعیل آکھے ابا گھبراوی نہ تے میرے والے پاسے غم ہی نہ کری جدا چھری چلے سے انشاءاللہ میں صبر کر کے وکھا سا تے مولوی صاحب آدھا او تے پٹی بدھی کھڑے مولوی صاحب آدھا او ساکھے ابا سائیں پٹی چبنو متا شفقت پدری غالب آونی حالانکہ اللہ دا قرآن آدھا حضرت اسماعیل نے آکھا اے بابا چھری کلاون تے تیز کرن تے دیر لگ ویسی افعال کوئی شاید چاہ زمین تو میرے متھے چ مار میرا خون نکلے میری جان نکلے تیرا رب راضی ہو ونی اللہ بھی اسے انداز چاہتا فلما اسلم وتلہ للجبین اللہ فرماتا ہے کوہن والا بھی اتاولا تھیا کھلائی پر کوہی والا اس تو بھی زیادہ آیا کھلائی پٹیاں دیتے واجہ بھی کونائی پٹیاں بننا دا ٹائم ہی کونائی اتنی دیر نہیں کرن دی اجازت ابراہیم آدم تھلے لیٹ وانے بچہ تھلے لیٹ گیا جڑے ویلے گردن تے چھری چلاون لگے اللہ فرماتا نادینا ہو ایا ابراہیم قد صدقت الرؤیا ابراہیم چھری پیچھے ہٹا گئے جڑی چیز ذبح کرانی ہو گئی میں دنیا نو دسنا چاہنا میں کہ ابراہیم سالم میرا ہے ابراہیم سالم میرا ہے ایدی ہر شے میری ہے کسے چیز نال میرے تو ود کے پیار نہیں کریندا ہر چیز نو پیار کردا پر میرے تو بعد بیوی نال پیار ہے پر میرے تو بعد اولاد نال پیار ہے پر میرے تو بعد جد نال پیار ہے پر میرے تو بعد اب نال پیار ہے پر میرے تو بعد اللہ کریم فرماتا ہے میری تو اتنی محبت ہے جڑے ویلے ابے نو آندا ابا انہاں دی پوجا نہ کر جڑے سن دے کوئی نہیں انہاں دی پوجا نہ کر جڑے ویکھ دے کوئی نہیں انہاں دی پوجا نہ کر جڑے نفع دے مالک کوئی نہیں نقصان دے مالک کوئی نہیں حاجت روا کوئی نہیں مشکل کشا کوئی نہیں غریب نواز کوئی نہیں دستگیر کوئی نہیں مولے کوئی نہیں شاہ دولے کوئی نہیں اے سارے حقیر اے سارے فقیر سارے بے جان پتھر تے مورتیاں نے انہاں دی عبادت نہ کر اگوں با پتہ کیا دل علم تنتہل ارجمنکا وحجرنی ملیا اے بچڑا مینوں لگدا تیرا مذہب کو نواں بن گیا ہے میرے مذہب نال تو فٹ نہیں پیاندا اس وقت چنگی گل ہے باز آوے اگر باز نہیں آندا تا وحجرنی ملیا کچھ عرصے تک میری اکھاں نالوں دور تھی میرا گھر چھوڑ دے حضرت ابراہیم نے بستر بن کے تے ٹر پائے جڑے ویلے دروازے تے پیو پیچھے بھجدا ہے بھج کے آدا یا بنیا او میرا بچڑا وزیر دشمن امیر تیرے دشمن علاقے والے دشمن معاشرے والے دشمن سیاسی تیرے دشمن مذہبی تیرے دشمن مردہ تیرے دشمن عورتاں دشمن بچے دشمن جوان دشمن سجن تے پرائے تے اپنے تے چھوٹے تے وڈے سارے نو دشمن بنائی کھلائے اسے مذہب دے پارو جڑا مذہب بنائی کہ سنن والا ہی کون ہے جانن والا کون ہے ویکھن والا کون ہے اساں تے جتنے بھی آسا تے پیراں فقیراں تے بزرگاں دی گلاں منن والے جویں پچھلا پرانا مذہب چلدا پیا اساں تے انہاں ریتا پریتا تے چلن والے آسے تو آ کے وچ ڈنڈا مار چھوڑی آ کے تے دلڑ پا چھوڑی تے آکھے او میرا بابا انی اراکا قومک فی ضلال مبین تو ہی مشرکاں دا راہ ہے جڑی تیری قوم تیرے پیچھے بتاں دی پجاری بڑی کھلی ہوئی سارے مشرک آ کے تو فتوا لا دتا بھائی کاٹ کر دتا یہ کیتا تساں کیتا تہاڈا کوئی کاٹ ہے مشرکاں نال
انہاں نال قربانی، انہاں نال رشتہ، انہاں نال سلام، انہاں دے جنازے، انہاں دی خوشیاں غمیاں شریک ہونا، انہوں سینے نال لاؤنا، کوئی کام نہیں کرنا جڑا مشرک ہوئے۔ مشرک تے مسلم دا آپس جوڑ پانی نہیں سکدا۔ اللہ فرماتا ہے جڑا مسلم ہوتا ہے او دیاں نظراں اُتا ہوندیاں تے مشرک دیاں تلے ہوندی ہے۔ راتا اے سارا کچھ اتھاؤں ہی ہوندا پیا بادشاہ اتوں والی گلاں ایویں ہیں۔ اے نواں مذہب ہے، حضرت ابراہیم علیہ السلام دا پیو آتا ہے اے نواں مذہب چھوڑ دے ورنہ میں تینوں پتھر مار مار کے سنگسار کر دے سا۔ حضرت ابراہیم علیہ السلام آتے ہیں اے میرا بابا بڑا پیارا لگدا ہے، بڑا سونا لگدا ہے، مینوں بڑا تیرے نال پیارے، پر تو میرا اب او میرا رب اب نو رب دے مقابلے وچ چھوڑ دے ساں، بیکار کر دے ساں، پر رب نو چھوڑن واسطے میں تیار نہیں ہوندا، بھاویں سارا جہان ہی دشمن بنیا کھلاویں۔ جڑے ویلے نکل کے ویندا پیا ہے اس ویلے پچھوں آواز مار کے آندا ہے این تذهب یا ابراہیم، او میرا ابراہیم دسی تے ونجیا کتھا ویندا پیا ہے، کتھا ون کے ٹھکانہ بنا سے، کیڑی منزل تے ون کے راسے۔ اگوں حضرت ابراہیم علیہ السلام فرماندے انی ذاہب الی ربی سیہدین۔ اے میرا بابا اس کو ویندا پیا جڑا پناہ دے تے او دے مقابلے چ کوئی کچھ میرا کر نہ سکے، میں او دی امان چ راساں، او دے دارالامان چ ون کے راساں، او دی پناہ دے اندر راساں، میں ابھی نو چھوڑی وینا اپنے ربی والے پاسے ویندا پیا۔ انی ذاہب الی ربی سیہدین۔ جس کو ویندا پیا امید رکھی وینا تھوڑی دیر تو بعد تیرے گھر نالوں اچھا گھر دے دے سی۔ اے سالم مسلم، اے سالم بھی ہے تے مسلم بھی ہے جڑا ہر حرکت اپنی کس واسطے کردا ہے، ہر شے کس دے نام دی قربان کیتی سی۔ حضرت ابراہیم جانور ذبح کیتن تاوی حضرت ابراہیم علیہ السلام کو کسی بندے پوچھا کیف کنت خلیلا، ابراہیم علیہ السلام اے تا دسے ہاں اے جڑے اللہ تینوں درجے دتن تے مقام دتن تے اتنا پیار تیرے نال کیتا اس چیخے نو اگ نو نار بنا دیتا اس ول اتھے تیری روٹی دے انتظام کر دیتا اس ول نمرود بادشاہ دے مقابلے تینوں کامیاب کرا دیتا اس تے ایڈے مردود تے نمرود نو لنگڑے مچھر مروا دیتا ہے۔ یہ تیرے نال اتنا پیار کیوں کیتا ہے، تیرے وچ کیڑی خوبی ہے؟ حضرت ابراہیم علیہ السلام فرماتا ہے آؤ جڑی خوبی ہے جس وجہ نال اللہ پیار کرتا ہے میں دسا وَبَذَلْتُ نَفْسِي لِلنَّيْرَانِ، او لوگو میں اپنی جان بھی جڑے ویلے موقع ہے اللہ دے نام تے پیش کر دیتی۔ وَوَلَدِي لِلْقُرْبَانِ، جڑے ویلے اللہ اولاد منگی میں اولاد ہی اللہ دے نام تے قربان کر دیتی۔ وَمَالِي لِسَيْفِ الرَّحْمَانِ، میں اپنا سارا مال اللہ دے آئے ہوئے مہمانہ تے خرچ کر چھوڑے۔ وَقَلْبِي لِلرَّحْمَانِ، اپنے دل چ جلال کلے دا رکھے اور کسے دے وچ تصور نہیں آون دیتے اور عقیدے وچ کمزوری نہیں آون دیتی اور کسے موئے تے جیندے تے چھوٹے تے وڈے تے نوری تے ناری خاکی تے علمی تے سفلی نال امیداں نہیں لائیاں، انہاں کولوں ٹر کے نہیں گیا، اللہ دی شکایتاں نہیں کیتیاں۔ بدلت نفسی للنیران وولدی للقربان ومالی لزیفان وقلبی للرحمان، مال دیتا تے اللہ دے نام تے، جان دیتی تے اللہ دے نام تے، اولاد دیتی تے اللہ دے نام تے، آخری دل بچہ کھلا دل بھی دیتا تے اللہ دے نام تے۔
اس واسطے اے دا نام بندا مسلم جڑا ہر شے ادھو اد کیتی کھڑا ہوئے او دا نام مشرک. اس واسطے اللہ پاک کو دعا ہے کہ اللہ سانو مسلم بن کے رہن دی توفیق عطا اور ساڈی حالت اللہ اسلام والی رکھے ساڈی موت تے خاتمہ ایمان تے ہوئے اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرماوے وما علینا الا البلاغ. تمام ساتھی اس بزرگ دے طرف تھوڑے واسطے کھانے دا اکرام ہوئے